اقسم بہذا البلد وانت حل بہذا البلد محبوبہ میں مکے دی قسم تا چاہیے کہ مکے دے گلیاں دے اندر تے سونے محمد دے قدم جو لگ دے میں سرے کیے چاکھا اپنی بولیے چاکھا محبوبہ میں مکے دی قسم تا چاہیے اتھا تو جو بسدا ہے اتھا تو جو ٹردا ہے تو جو گھمدا ہے والمہ کیوں نہ آکھا اتھا میرے نبی دے قدم لگن او جگہ رحمت والی اتھا میرے نبی دے قدم لگن او جگہ برکت والی اتھا میرے نبی دے قدم لگن او جگہ مقام والی کیوں نہ آکھا قدم قدم پہ برکتے نفس نفس پہ رحمتے جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا جہاں نظر نہیں پڑی جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک وہی وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا توجہ کرا مولوی کو دے دے پیسے تو سبحان اللہ توجہ کرائے میرے دکھائے اللہ اکبر موضوع تیاما تاکہ موضوع نہ رہ بنجے امر ابن فاردہ دے اذا اللہ اسنا باللذی ہو وآلو ہو علیہ فما مقدارو ما یمدہ الورا وعلا تفنن واصفیہ بے وصفیہ یفن الزمان وفیہ ما لم یوسفو او پچھڑ والا سائلہ میں قرآن پڑھتا گیا قرآن دیتا گیا قرآن دے ہر صفحے تے اللہ نے محمد دا تعریفہ کی محمد دا شان بیان کیتا ہے سونے محمد دا مقام بیان کیتا ہے سونے نبی دیا تعریفہ کی دیا نے نبی کرن ولی کرن غوث کرن کتب کرن ابدال کرن چلو اکابرین دی گل کرنا تے گل جمزانی امدہ حضرت مولانا قاسم نانوتوی رحمہ اللہ دیو دیر ہما انبیاء در سنائے تو آند مقیم در بارگاہ تو آند تو بدر منیری ہما اختراند تو سلطان ملکی ہما لشکرہ ہما انبیاء در سنائے تو اند ہائے سارے نبی تعریفہ کرن ہما انبیاء در سنائے تو اند مقیم در بارگاہ تو اند آئے قربان منجا حضرت نانوتوی رحمہ اللہ تیری قبر تے اللہ انہوں دی قبر تے کروڑا رحمت نازل فرماوے آجے کھڑن دنیا والو ہما انبیاء در سنائے تو اند ابراہیم بھی تعریفہ کرے موسیٰ بھی تعریفہ کرے جناب عیسیٰ علیہ السلام بھی تعریف